جدہ دے مولانا آصف معاویہ سیال صاحب الیکشن چاہنا تو اتھو والے سیاسیاں پتہ لگ گیا بھائی غریب بندہ تو اس نو عزت مل گئی تو ساڑی تو ساری شاہ ستیت نہ تو ساڑا تو رات فاش ہو گنا انہاں مختلف مقام تے مختلف برادریاں دے مختلف طریقے نال انہیں دے خلاف سازش شروع کر دیتی ہون ساری سازشاں تو جے ناکام ہو گئے نا ہون انہاں جناب علی انہاں دے سوتلے بھائیاں نہ سن رہا بھئی وہ استعمال کر رہے جو ساری جائیداداں کھا گیا جی تے سانو ظلم کر رہا او اللہ دے بندے او اے وقت نے اے ساری جھوٹیاں خبراں تے اے دے تو تساں یقین نہ کرو اگر یہ گل ہوندی تو آج تو 10 سال پہلے کوئی کلیم انہاں بندے دا برادری دا مولانا صاحب دے اوتے ہائی تے دسن بھائی اگے 10 سال پہلے اساں اے کام کیتو ہے انہاں دے خلاف ساڈیاں درخواستاں انہاں دے خلاف ساڈے برادری دے وسیبے پر پنجیتی ہیں تو آج این موقع تے جس لئے انہیں مخالفان پتہ لگ گیا بھائی ٹکٹ مل گیا مولانا آصف معاویہ چٹے سورج آر جت رہا جی میں سورج شبہ کوئی نہیں ہوتی جیتے شبہ کوئی نہیں انہاں مختلف حربے استعمال کر کے انہاں دے برادری استعمال کر کے سب جھوٹیاں خبراں پھلائیاں لہذا کوئی بندہ اس تے یقین نہ کرے اگر یہ ہوندی تو آج تو 10 سال پہلے کیوں نہیں لگی تھی لہذا اس تو یہ ثابت ہو گیا جو یہ جھوٹی خبر ہے این موقع تے صرف ناکام کرن دی کوشش کر رہے مخالف دے فیس بکاں تو مخالف دے جناب والے نمبراں تو اسے دے بیٹھے ہیں جڑے مخالف ہیں سیاسی انہاں دے نمبراں تو جناب والی خبر نشر ہو رہی ہے تو بھی ثابت ہو گیا جو بھائی یہ مخالف دا پروپیگنڈا تو اس وقت میں دسیندا پیاں بھائی کوئی بندہ انہاں خبراں تے توجہ نہ دے جس درخت نو تسا خدا دے بندے او پروان چڑھایا پانی دیتا پال پوس کر کے تے آج وہ درخت جوان ہویا آج تواڈا ٹائم ہے اس درخت دے سائے تلے بہن دا این موقع تے تواڈا مخالف اس درخت دی جڑا کٹ رہا لہذا اس درخت دی حفاظت کرو تے اس دی حفاظت کر کے تے اس دے نال جڑ جاؤ انشاءاللہ اے تواڈی بھی عزت ہے تے اس غریب دی بھی عزت ہے